صلوات بلند آواز نال بھیج دیو۔ اللہم صلی علی محمد و آل محمد۔ ایک صلوات اپنی اپنی جلد از جلد زیارت کربلا مولا وسط عزت ابو الفضل العباس علیہ السلام۔ اللہم صلی علی محمد و آل محمد وعجل ولیک الفرج واہلک عدوہم من الجن والانس من الاولین والآخرین۔ اجازت ہے جی گفتگو دا آغاز کریے جی۔ جزاک اللہ میرے محترم سامعین شیعہ سنی صاحبان، آغاز مجلس ابتدائے مجلس کاموں کرنا چاہنا جڑا مالک نو پسند ہے۔ بندہ غلام نوکر کام وہی کرے جڑا مالک نو پسند ہے۔ مالک راضی ہے تو زندگی جائز ہے، زندگی دا ہر عمل ہر حصہ حلال ہے۔ اگر مالک راضی ہے، جس کو انسان 8 گھنٹے ڈیوٹی کردہ ہے، اس مالک دی رضا وید ہے کہ اس مالک دی رضا کیڑی شے وچے تے جس مالک تو ان مصطفیٰ جیسا نبی عطا کیتا ہوئے مقدر تناز ہوئے تو ضرور شرکت کرے آئے۔ جے شہنشاہ نے والی ولایت امیر المؤمنین علی ابن ابی طالب علیہ السلام جیسا ہادی عطا کیتا ہوئے، اس شہنشاہ پاک اس بادشاہاں دے بادشاہ دی پسند نال زندگی گزارنا اے بندگی دا اصول ہے۔ آغاز مجلس اپنے مالک دی بارگاہ وچ نذرانہ عقیدت پیش کرنا چاہنا، چونکہ میرے مالک نو شکر پسند ہے۔ شاید لوگ سمجھتے ہیں کہ شکر اس لیے ادا کرنا چاہیے جدو ڈھیر سارے رقبے دا مالک ہو جاوے، یا اکاؤنٹ ڈھیر سارے پیسے پے ہون، یا اولاد کثیر ہوئے، یا مال کثیر ہوئے۔ یاد رکھے جوانوں، ان چیزاں تو پہلے شکر دا مقام موجود ہے۔ اگر اللہ نے تو صحت جیسی نعمت عطا کیتی ہوئی ہے تے سمجھو دنیا میں جتنے ہی کرم ہیں نا وہ سارے ہی اس تواڈے تے کر چھوڑو۔ اگر صحت اللہ عطا کیتی ہوئی ہے اور صحت نال انسان زندگی دے دن بسر کر رہی ہے تو سمجھے کہ جتنے کرم میں نس دے ہر شے ہوئے تے صحت نہ ہوئے، دسترخوان بھریا ہوئے نعمتاں نال تے بندہ کھاون جوگا نہ ہوئے۔ انسان دے دروازے تے لا تعداد گھوڑے تے کاراں کھلوتی ہون تو تے بہن جوگا نہ ہوئے۔ شکر رب نو پسند ہے جوانوں۔ اگر شکر زندگی میں شامل ہے تو آؤ میں پہلے جملے وچ تواڈے اور اپنے اللہ دا شکر ادا کرنا چاہنا۔ تذکرہ توحید ہی اسی جتنی دیر میں تواڈے سامنے کھلوتا، رسالت دی چھاں ہیٹھ، ولایت دی چھاں ہیٹھ مالک لم یزل دا شکر ادا کرنا چاہنا۔ میرا اللہ شکر ہے تیری ذات دا، کریم دا، رحیم دا، علیم دا، غفور دا، رحیم دا، اول دا، آخر دا، ظاہر اور باطن دا، رب مصطفیٰ دا، رب مرتضیٰ دا، معبود زہرا دا، رب شہداء دا۔ پہلے جملے میں شکریہ ادا پہ کردہ، میرا اللہ تیرا شکر ادا کر کے پیادا حمد تیری ذات دا کہ اساں ساریاں نو زندگی ایک مرتبہ پھر شعبان جیسا مہینہ عطا کیتا۔ با جماعت نعرہ ہے خدا تو نباد رکھے۔ حمد تیری ذات دا میرا اللہ، شکر تیری ذات اعلیٰ صفات دا۔ زندگی بھی ہے، زندگی و شعبان جیسا مہینہ بھی ہے۔ جنہاں میرے شکر دی سمجھ نہیں آئی، میں ہور گل آسان کرداں کہ آخر آغاز مجلس رب دا شکر ادا کیوں کیتا؟ تو
ਤੁਸੀਂ ਤੇ ਮੈਂ ਜਾਣਦੇ ਹਾਂ ਢੇਰ ਸਾਰੇ ਬੰਦੇ ਐਸੇ ਨੇ ਜਿਨ੍ਹਾਂ ਨੂੰ ਮੌਤ ਸ਼ਾਬਾਨ ਤਾਈਂ ਨਹੀਂ ਪਹੁੰਚਣ ਦਿੱਤਾ। पिछले शाबान तो शाबान तक निगाह करो माशरे ते कितने लोग हैं जिन्हन पिछले महीने नसीब होए लेकिन मौत ने रोक लिया, शाबान नसीब न होया। साडे ते करम होया जितने जींदे हो, जितने साह पे लेंदे हो, कि अल्लाह करम कीता शाबान जैसा महीना रब जिंदगी च रखिया। मेरा अपना छोटा भाई नईम अब्बास मुहर्रम नसीब होया है, शाबान नसीब नहीं होया। तो रब दा बड़ा करम है कि जिंदगी दा एक होर शाबान, जिंदगी दा एक होर मुकर्रम मुकद्दस महीना अल्लाह ने अता कीता। इस अता ते उस रहमान दा शुक्र बनदा है। जदों बंदा उसकी किसी नेमत ते शुक्र अदा करता है तो नेमत शुक्र अदा करने वाले ते हलाल हो जाती है। सारे तो पहला मसला है कि मारिफत होनी चाहिए इन्हां महीनियां दी, समझ होनी चाहिए इन्हां महीनियां दी कि साल दे बाद ये महीने फलक ते क्यों नमूदार होंदे न। हर साल अल्लाह ने मुकर्रम महीने, ये मुकद्दस महीने, ये रब दे हुक्म नाल, रब दे अमर नाल ये फलक ते क्यों आंदे न। याद रखे जवानों, पहली गल तो कि अल्लाह जिहड़ा दीन है और अल्लाह दियां जिहड़ियां निशानियां ये जोहला वास्ते नहीं हैं, ये साहिबाने अकल वास्ते हैं। अकलो वड्डी नहीं होंदी जवानों जिहड़ी चौक बाजार च बह के कोई फैसले करे, अकलो वड्डी है जिहड़ी हक और बातिल दी पहचान रखदी हो। अल्लाह तो नबाद रखे। मेरी मजलिस एक मैसेज तो ही होंदी है, तामीर वास्ते ही होंदी है। नाल राणा जवानों शाबान ते थोड़ा बोलण ते दिल है। ये शाबान दा महीना की करम दा महीना है। ये महीने क्यों फलक ते नमूदार होंदे न और ये महीने केड़े बंदियां वास्ते होंदे न, केड़े लोगां वास्ते होंदे न। तो याद रखना शिया सुन्नी जवानों, जेड़ा रकबे दा शौकीन वो रकबा ले लवे तो दिल नू तसल्ली, जेड़ा माल दा शौकीन वो माल कट्ठा कर लवे तो दिल नू तसल्ली, जेड़ा औलाद दा शौकीन अल्लाह औलाद देवे तो दिल नू तसल्ली, जेड़ा रिज़्क दा शौकीन, लंगर दा शौकीन, खान पीन दा शौकीन वो खा पी लवे तो दिल नू तसल्ली। ये तो हो गए ओ बंदे जिन्हां ने फना नू चुनिया। ये तो हो गए वो बंदे कार वाला कार लेके राजी, मोटरसाइकिल वाला मोटरसाइकिल लेके राजी, माल वाला माल जोड़ के राजी, ते जिस प्यार ही उस नाल कीता होवे उस वास्ते महीने, उस वास्ते रजब है। ना मेली चावण वाले किसी दे मोहताज नो, उस वास्ते रजब है। जेड़ा हक दा मुतलाशी है, जिस रोज उठी के 14 दे हुक्म दी खिलाफ वर्जी करनी है, जिस रोज तकवे दी हद नू तरोड़ना है, उसनू की गर्ज है भी रजब कीए, उसनू की परवाह है कि शाबान कीए। अगले महीने दा भी ना चालवा, उसनू की पता कि रमजान कीए। 14 दे कोल कोल रेया कर, हक दा पता लगदा रासिया। हनेरे दी मौत न मरसे, चानण दी मौत मरसे। इन्हां महीनियां विच ज़हूर करन वालियां हस्तियां दा तां शान वखरा रह गया ना, जेड़ा ज़हूर होया इन्हां महीनियां विच। इस महीने दी आप वेखो कि शाबान कैसा इस्ताला महीना है कि जिस तू पहले अल्लाह ने रजब रखिया, बाद विच रमजान रखिया, दरम्यान शाबान नू रखिया, ते अपने महबूब दी जुबानी फरमाया अपनी उम्मत नू दस रजब अली दा महीना, शाबान व शहरी शाबान में मुस्तफा दा महीना, रमजान अल्लाह दा महीना। करम उसते होना है जेड़ा इस महीने नाल जुड़े है, करम उसते होना है जिस इस महीने नाल अपना दिल लाया है। एक बंदा गुजर गया, रजब विच गुजर गया, उनकी पता शाबान की है। शाबान गफलत विच वादा करना तो दूर दी गल है,
او بھی نہیں رب دا کم کیتا جڑا رب ذمہ لایا ہا ان کی پتہ رمضان کیے اس نو کی پتہ شعبان کیے تو میں ادارانہ برسات رحمت بارش ہکو واری نہیں برس دی جوانوں پہلے ٹھڈی ہوا گھل دیئے پھر بدل جڑ دیں پھر برسات لہن دیئے اس دی رحمت دی ٹھڈی ہوا دا نا رجبے رحمت دے بدلان دا نا شعبانے تے وسدی ہوئی رحمت دا نا رمضانے اے مہینے شیعہ سنی جوانو اے مہینے اے رب دے قرب دے مہینے اے مہینے اصلاح نفس آکھ لو اپنے آپ نو ٹھیک کرن دے مہینے چونکہ جیڑا اگے مہینہ آ رہے ہے 17 دن بعد 16 دن بعد اوہ رمضان اوہ رب دا مہینہ رجب دی کی شان رب نے رکھی کہ فرمایا جیڑا صرف رجب دی اطلاع دے وے کسے مسلمان نو صرف اطلاع دے وے تو اس تے جنت واجب ہے اس تے جنت واجب ہے صرف اطلاع دیندہ ہے جیڑا بندہ رجب دے مہینے دی اطلاع دے وے معلوم ہویا کہ وڈے کرم میں نے نہ مہینے آج اینا مہینیاں دے اندر جنہ ہستیاں دا ظہور ہویا جنہ ہستیاں دا ورود ہویا او تو انسانیت دی سمجھ تو کم بالا تارے انہاں دی صرف سیرت تے ٹرنا ہے انہاں دی ذات دا اقدار نہیں ہو سکدا ادراک نہیں ہو سکدا انہاں ذاتاں نو صرف انہاں دی سیرت تے ٹرنا ہے انہاں دی سیرت تے عمل کرنا ہے اے عاشقاں دے مہینے ہواج تیر مارن آلیاں دے مہینے نہیں ہیں غافلاں دے مہینے نہیں ہیں سرکش دے مہینے نہیں ہیں اطاعت گزاری دے مہینے یا اطاعت گزاراں دے مہینے ماہ رجب ہوئے یا ماہ شعبان ہوئے یا رب دا مہینہ ماہ رمضان ہوئے اے 3 مہینے جڑے جوانوں اللہ نے ترتیب نال رکھے پہلے رجب رکھیا پھر شعبان رکھیا اور پھر اللہ نے ماہ رمضان رکھیا اے جڑی کل والی رات آ رہی ہے اس مہینے دی جان دیو کہ کتنی بابرکت رات ہے تواڈے ذہن صرف ایکو گل آئی اسی اکثریت دی جے نہ سر ہلایا ہے جے نہ سبحان اللہ کیے صرف یہ گل آ رہی ہے کہ نیمہ شعبان جان دیو کہ نیمہ شعبان وچ کی کرم ہویا جان دیو کہ اس امت رب نے کی کرم کیتا اس مہینے لوگ پڑھدے نہیں لوگ قرب آل محمد وچ نہیں آندے اپنی غرض واسطے آندن پتر چاہیدا ہے اولاد چاہیدی ہے نوکری چاہیدی ہے صحت چاہیدی ہے وہیو جے کم تو کوئی سال مومن دعا چ منگے تے خالی نہیں مڑدا ہاں جی حقا کریں جوانوں خدا آباد رکھے تو سال مومن اپنی آپ نو پہچانا نالا اپنی پرکھ رکھن نالا اگر او دو اسی ساڈے جے گناہگار ذلیل بندے چ دعا کرن تے خالی نہیں مڑدا 20 سال نہیں جو گھر آباد ہوئے تے اس دا واسطہ اس سے دی بارگاہ دیتا ہے تے گھر آباد ہو گئے کیڑے کیڑے اس دے کرم گنی ہے جوانوں یاد رکھے اے مہینے اس دا پیار منگن دے مہینے تواڈی زندگی وچ سب کچھ ہے اگر تواڈی زندگی وچ تواڈے رب دا پیار نہیں تواڈی زندگی وچ رب دی محبت نہیں یا قرآن دی زبانی آکھا اگر تواڈی زندگی وچ رب دی اطاعت نہیں تو ٹکے برابر نہیں زندگی زندگی وچ اگر رب نال معاملہ ٹھیک نہیں اگر رب نال سسٹم ٹھیک نہیں سارے جہان دیاں دولتاں لے کے چل بندیاں سمجھ یہ لے کہ کامیابی پتہ نہیں دولت کامیابی ہے جوانوں کامیابی دولت نہیں دولت مقدر ہے کامیابی نہیں دولت جڑی ہے دولت مقدر ہے دولت نصیب ہے کامیابی دولت وچ نہیں جی اگر یہ کامیابی دولت وچ ہوے آ تے ساریاں تو ڈھیر علی کول ہوے آ ہائے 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 یہ حق محتاج نہ ہوئے خدا خیر کرے اس علاقے دی مل کے نعرہ حیدری
اللہ تو نباد رکھے جوانوں. دولت مقدر ہے. جزاک اللہ جی. دولت مقدر ہے. دولت فلاح نہیں ہے. اے فلاح ہوئے آ تے کدی 14 اس تو دور نہ ہوئے نا تے نہ اس نو دور کرے نا. دولت تے نہیں پرکھ کرنی کسے بندے دی، کسے لا الہ الا اللہ محمد الرسول اللہ پڑھن والے دی یا علی ولی اللہ پڑھن والے دی پرکھ پیسے تے نہیں کرنی. اے حق دا راہ پیسے دا راہ ہے ہی نہیں. او جتھے مولی سر نو لگدا ہوئے ہائے ہائے تہاڈی مرضی ہے. جتھے مولی روح تے کردار نو لگدا ہوئے، کردار نو کون خرید سکدا ہے جوان؟ کیڑی دولت نے کردار نو خریدیا؟ دولتاں وڈیاں وڈیاں او یزید علیہ اعلان والعذاب جس دی 53 56 ملکاں تے جس دی حکومت قائمہ، 2 بر اعظماں تے جس دی حکومت دا جھنڈا لہراندا ہی. اس آکھیا حسین ابن علی بیعت کرے تو جو منگے میں دیواں، تو جتی دی نوک تے رکھے حسین ابن علی یزید نے. ہائے ہائے ہائے. حق دا ساتھ دیتا کرو، بولے کرو جوانوں. حق تے بولن والا ہی مرد ہوندا ہے. حسین ابن علی علیہ السلام نے کل دنیا دیاں دولتاں نو جتی دی نوک تے رکھیا اور دعائے عرفہ پڑھدے رہندے ہو جوانوں. یاد رکھیا ہے بندے آکھرے ان حسین ابن علی نو نسل بچانی چاہی دیئے، یزید نال شام جا کے مذاکرات کرنے چاہی دیں. قیمتی جوان ان حسین کول، اور حسین سن دے پین. لوگ مکہ وچ آکھنا شروع ہو گئے اس شبان وچ مولا مکے دے اندر پہنچ گئے ان جوانوں جڑے 28 رجب تو مجلساں دے وچ ہن قافلے دے نال روے آئے، نس نہ جوے آئے کہ محمل دیاں مجلساں 28 رجب دیاں سن کے گھر ٹر گئے ہو. گھر نہ جوے آئے، اس قافلے دے نال روے آئے. حسین نو لوڑ ہے تواڈی. حسین ابن علی نو ضرورت ہے. اس قافلے دے نال روے آئے. قافلہ مکہ پہنچ چکے ہے 3 شعبان المعظم دا تے کنا تے آواز آ رہی ہیں حسین ابن علی نو بچانے چاہی دن جوان. حسین ابن علی دا او قافلہ اللہ دے جہان جس وچ کوئی نبی دی شبیہ ہے تے نظارہ گزاری ہے، کوئی نبی دی شبیہ ہے. حسین دا ایک قافلہ جس وچ کوئی علی دی شبیہ ہے. حسین دا ایک قافلہ جس وچ کوئی حسن دی شبیہ ہے. حسین دا قافلہ جس وچ کوئی سیدہ دی شبیہ ہے. حسین بیعت کرے، مذاکرات کرے. حسین ابن علی نسل بچاوے. ساریاں دیاں گلاں سن سن کے عرفات دے میدان وچ کھلو کے حسین ابن علی نے ہکو جملہ آ کے یزیدیت دی زبان کٹ لئی. انہاں کہ حسین نو نسل بچانی چاہی دیئے. حسین عرش المو کر کے پیادن اس نے کیا کھویا جس نے تجھے پا لیا، اور اس نے کیا پایا جس نے تجھے کھو دیا. دولت نہ پرکھنا جوانوں. کردار نو مل لگدا ہے حق دے بازار وچ. حق دے بازار وچ کردار نو مل لگدا ہے، سر نو مل لگدا ہے، سر نو. حق دے بازار وچ جوانوں خون نو مل لگدا ہے، خون نو. دل نو مل لگدا ہے، دل نو. کیڑی زر دولت بنی ہے دنیا تے جڑی دل خرید لوے؟ کیڑی دولت بنی ہے جڑی نیت خرید لوے؟ یاد رکھے جوانوں، نیت نہیں خریدی جا سکتی. دولت تے ونڈ نہیں کرنی. اے رب دا خیر ہے، اے رب دا خیر ہے. اے اس دا خیر دا چشمہ سمندر جاری ہے. کدو تو دنیا کھا رہی ہے تے پتہ نہیں کدو تائیں دنیا کھانا ہے. پیسے تے ونڈ نہیں کرنی. پیسہ اس نو بھی دے دیندا جس دا بندا ہی نہیں. ہائے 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 ہائے. جاؤ مارو نظر زمانے جا کے ویکھو. سیاہ سنی جوانوں پیسے تے ونڈ نہیں کرنی. دنیا دی کامیابی ہے رب دا خیر ہے، رب دا مقدر ہے، نصیب ہے. مت کوئی سمجھے کہ صرف مسلمانہ تے کرم ہے. کنک دا سیزن آ رہے ہے کہ کنک صرف مسلمانہ دی چنگی ہونی ہے. کنک انہاں دی بھی ٹھیک ہونی ہے جن نہ اس نو ہی نہیں منیا.
ਉਹਨਾਂ ਵੀ ਕਣਕ ਹੀ ਖਾਣੀ ਹੈ। ਪੁੱਤਰ ਉਹਨਾਂ ਦੇ ਘਰ ਵੀ ਜੰਮਦੇ ਨੇ ਜਿਹੜੇ ਮੱਕਾ ਮਦੀਨਾ ਤੇ ਕਰਬਲਾ ਚ ਜਾ ਕੇ ਨਹੀਂ ਮੰਗਦੇ। ਪੁੱਤਰ ਉਹਨਾਂ ਦੇ ਘਰ ਵੀ ਜੰਮਦੇ ਨੇ ਜਿਹੜੇ ਅੱਲਾ ਮਿੱਠੂ ਜਾ ਕੇ ਨਹੀਂ ਮੰਗਦੇ। ਇਹ ਰੱਬ ਦਾ ਖੈਰ ਹੈ। ਉਹ ਖਾਲੇ ਕੇ ਮਖਲੂਕ ਸਰਕਸ਼ ਹੋ ਜਾਵੇ, ਮਖਲੂਕ ਨਾਫਰਮਾਨ ਹੋ ਜਾਵੇ, لیکن وہ اپنا کرم نہیں چھوڑتا، وہ عطا کرتا ہے۔ اس پیدا کیتے عطا کرتا ہے۔ میں اگلے دن مثال دیتی ہے، میں کیا نلکا جو گڑتا ہے تو پانی نکلتا ہے، آج تک کسی نلکے پانی دین تو پہلے پینا لے تو پوچھے بھئی تو شیعہ ہیں یا وہابی ہیں؟ تھوڑے بولے ہو، تو مسلمان ہے یا تو عیسائی ہیں یا یہودی ہیں؟ وہ رب دا خیر ہے۔ او غنی ایڈا وڈا ہے جوانوں، او حلیم ایسا ہے، او غفور الرحیم ایسا ہے، او رؤوف الرحیم ایسا ہے۔ یہ رب دا خزانہ ہے، رب دی خیرات ونڈیندی پئی ہے۔ جس دا بندا ہے اس بھی کھانا ہے، جس دا نہیں بندا اس بھی کھانا ہے۔ انگوری نکل رہی ہے، سبزہ پہ جمدا ہے، ہر سال نویں تو نویں پھل آ رہے ہیں مارکیٹ دے اندر۔ اے رب دی خیر ہے جوانوں۔ ہاں ایک گل ہے، یہ ساریاں چیزاں عطا کر کے وہ تو عین اللہ دا کیمرہ لا کے ویکھ رہے ہیں، حلال کر کے کیڑا کھا رہے ہیں، حرام کر کے یہ ہاتھ نہیں محتاج ہوئے گا کسی دا۔ میں دعا دے کے جا رہے ہیں اس نگری میں۔ علی ولی اللہ نعرہ حیدری، اللہ آباد رکھے تو جیو میرے بھائی۔ اصل جیڑا ٹارگٹ ہے جوانوں ہے ساریاں، اصل کامیابی قرب خدا، چونکہ ہدایت ہو دیندا ہے۔ قرآن چو اعلان کیتا ہے بے میرا محبوب جس تے میں راضی ہو ساں اس نو ہدایت دے ساں۔ انہاں بدیاں پیچھے اپنے آپ نو اوکھا نہ کر، تیرا کام ہی میرا امر پہنچا دینا، بس پہنچا دے۔ کوئی ہدایت دے قابل ہویا تا ہدایت۔ اصل جیڑا گول ہے زندگی دا جوانوں ہے، رجب ہوئے یا شعبان المعظم ہوئے، رمضان المبارک ہوئے، اے گناہ معاف کران دے مہینے تے بندے نہ مہینے اچ گناہ کر دین۔ اے اس دے کی کیتا ہی بندیا زلزلے جان نہیں پہ چھڑ دے، سیلاب جان نہیں پہ چھڑ دے، کی کیتا ہی جے رحمان نو ایڈا ناراض کر چھڑے ہی؟ آئے کی کیتا ہی جس دی صفتی رؤوف الرحیم ہے اس نو ناراض کر چھڑے ہی؟ کی بن گیا بیماریاں گھروں نکل دیاں نہیں پئیاں، مصیبتاں تو جان نہیں پہ چھٹ دی، کہ دائیں وفاج کمی رہ گئی ہے، اے نزاتاں دی پہچان ہی نہیں ہوئی۔ اسوہ سرکار دو عالم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم، اوہ کیسا کلمہ پڑھی ہے جے آج تائیں اس دا سجدہ ہی نصیب نہیں ہویا۔ سجدے دے نا تو گھبراہٹ تا نہیں ہوندی؟ میں تائیں نماز دا نا لیا ہی دی میں سجدہ آکھے۔ اگر تو اڈے کول ساڈے کول زندگی جوانوں یاد رکھے، رب منگے آئے تو 14 کر کے بھی کھایا ہے، ساری رات۔ کوئی جوان پیچھے نہ روے، بزرگاں دی دعائی میرے واسطے کافی ہے۔ جس دے گھر چ بیٹھے ہو نا سارے مسلمان، جس دے گھر چ بیٹھے ہو تے جتے ذکر ہو رہے اس گھر دے مالک دا نام ہے حسین، تے جس دے گھر چ بیٹھے ہو نا اس انج پڑھیے کہ سر ہی سجدے چ کٹا دیتا ہے۔ تسی جیو، تسی آباد رہو ہمیشہ۔ رب دی اگر اطاعت جان دو کی کچھ کیتا، کس نہج تے نہ توان یاد رکھیا، کتھے توان یاد رکھیا۔ نیمہ شعبان دا ایک اور فضائل نال لے جوے جوانو، اے جڑی امت دی نجات ہوئی ہے، امت دی بخشش ہوئی ہے تے امت دی شفاعت اللہ اپنے محبوب دے ہاتھ تے رکھی ہے، یہ نیمہ شعبان وچ ہوئی ہے۔ یہ رات اگر سمجھ چاہ جاوے بھئی آمن علی رات کیسی ہے، اس رات دے اگر فضائل ذہن صرف ایک رات شعبان دی اگر ذہن چاہ جاوے تو انسان دی دین دنیا اور آخرت دی کامیابی واسطے کافی ہے۔ کشکول پھیلاؤ، جھولی پھیلاؤ، کس رات اچ منگو رب تو جو کچھ منگنا چاندے ہو۔ جھولیاں چھوٹیاں ہو جاندین، کاسے پر ہو جاندین۔
او غنی دا خزانہ ہی اتنا ہے، کون کون اس دا کھا رہا ہے تے کتھے کتھے اس دا کھا رہا ہے، ہوا وچ اس دا رزق تقسیم ہو رہا ہے، سیاریاں تے اس دا رزق تقسیم ہو رہا ہے۔ اے جتنے سیارے جوانوں، جتنے ستارے نے بھی اپنا اپنا رزق حیات و صلاح کل شین قدیر کل لے رہے ہیں۔ جس کرہ ارض تے اسی رانے ہو تو ہے ہی ڈاٹ برابر پوری گلیکسی دے اندر ایک نقطے برابر ہے جتھے اسی راندے پے ہاں۔ یاد رکھے جوانوں، تائیں تے اس دنیا نو 14 منہ نہیں لایا، کیونکہ اللہ انہاں عالمین دا امام بنایا ہے، عالمین دی حجت بنائی ہے، تاں دنیا دی کوئی طاقت انہاں خرید نہیں سکی۔ بڑا عظیم جملہ ہے، مولا متقیان اپنے باغ وچ باغبانی پہ کر دیں، دنیا مجسم ہو کے دلہن دی طرح سج، اس دنیا تو مار نہیں کھانی، کچھ ہو جاوے جوانو اپنے آپ نو اتنا مضبوط کرنا ہے کہ اس دنیا دے دھوکے چ نہیں آنا۔ ضمیر دا سوجا علی ابن ابی طالب فرمایا ہے جدو ضمیر دی گل آوے تے سودا کم از کم جنت تے کریں، فرمان ہوئے تا بولے شیعہ سنیہ دے پیر دا۔ اللہ توری زندگی دراز کرے میرے بھائیو، اگر ضمیر دے سودے دی گل آوے تو فرمائے کم از کم تیرے ضمیر دی قیمت جنت بن دیئے۔ تے آج کی قیمت لگ دیئے 20 روپے، کسے چیک پوسٹ لگے جاؤ، معذرت نال ناراض نہ ہوئے اگر کوئی بندہ بیٹھے متعلقہ، 20 روپے قیمت لگ دیئے ضمیر دی، تے گا توڑتا ہی پہ لگ دیئے، سنے ہیں عدالتاں میں چلے جاؤ جوانو، ضمیر دے مول پوندے ویکھو، عدالتاں چلے جاؤ، ہسپتالاں چلے جاؤ، وہ ایتھے تا جا جا تے عبرت ہے، پاکستان ہے سوکھا ہے ولی بننا، پاکستان ہے سوکھا ہے رب دا قرب حاصل کرنا، کیڑی جائے تے کیڑی شاید جیسے دھوکہ تے 2 نمبری نہیں ہو رہی، یہ دراصل جنس نو مول نہیں لگے ہویا، یہ بندیائی نو مول لگ گیا ہے، بندہ ویک گیا ہے، کوئی 20 روپے تے ویک گیا ہے، کوئی 100 تے ویک گیا ہے، کوئی 500 تے ویک گیا ہے، کوئی لاکھ تے ویک گیا ہے، کوئی کروڑ تے ویک گیا ہے، کوئی ارب تے ویک گیا ہے، ویکتا گیا ہے نا، وہ بندہ تا ویک گیا نا، تے دولت میں اس دنیا دی حقیقت شیعہ سنیہ دے پیر دی کچاری چوی کھاواں، پوری دنیا مجسم ہو کے علی ابن ابی طالب دے سامنے، تے پوری دنیا دے خزانے دیاں چابیاں پنڈ بن کے گڑھ بن کے دنیا سر تے رکھ کے اسے باغ چاہیے جتھے علی ابن ابی طالب گوڈی پہ کر دیا، جی میں دنیا نے ویکھیا تے بیلچا علی ہاتھ وچ کر لیا، فرمائے تو کدے آئی ہیں؟ اسا کہ یا علی بس صرف اپنا لے ہاں چکر، زمانے دے خزانے دیاں چابیاں میں تیری جتی تے رکھ دے وہاں، اس سے دے پتر نو زیبائے حسین ہوئے یا عباس ہوئے۔ علی ابن ابی طالب فرمائے زبان بند کر، تیرے خزانے نالوں میرا بیلچا قیمتی ہے۔ آئے ہائے ہائے، دنیا نال کی میں لڑنا ہی علی تو پوچھ، اللہ کو نواز رکھے میرے بھائی۔ یا علی یا اللہ اکبر جل جلالہ ربی یا رسول اللہ حیدری۔ سیرت محمد و اہل بیت محمد، زندگی او جڑی کامیاب انہاں دے حکم عدولی نہ کرے آئے، دنیا سنگتاں مک جان گیاں، یاریاں ختم ہو جان گیاں، آج نہیں تے کل ختم، یہ دنیا دیاں روشنیاں سارا نظام اتھے، رب ازمائش چے، ہر بندہ ازمائش چے رب دی، رب ویکھ رہے آسان و عملہ کہ عمل کیڑا ٹھیک کر دے، دولت دے کے بھی ازما رہے ہے، دولت لے کے بھی ازما رہے ہے، بڑے بڑے عہدے دے کے بھی ازما رہے ہے تے بڑے بڑے عہدے لے کے بھی ازما رہے ہے، خدا دی ذات صحت دے کے بھی ازما رہے ہے، صحت لے کے بھی ازما رہے ہے، ہر بندہ ازمائش چے، آج نہیں تے کل لے سفر مکان آلے، رب نال ساج بنا، رب نال یاری کر، رب دا قرب حاصل کر، اللہ کل شین قدیر دے قرب چاہ، اس رب رحمان رحیم تو پوچھ، پوری دنیا تو پوچھ دیں، 11 سجنہ نو فون کر کیا دیں کوئی حکم ہوئے تا دسے آئے، تو جس حکم ہے قرآن بھیج دیتا ہوئے، آئے آئے آئے، اوہ بیلیاں جتنا ہی پیار رب نال کر لے، ادون رب مندیں، ادون خدا مندیں، تے روز اس دے حکم عدولی کر دیں،
واجب دا درجہ ہے اوندا جوانو جس تو فرار نہ ہوئے. میں اس نماز دی تبلیغ نہیں کردا دنیا جیڑا بندہ پڑھے نماز تے کھاوے سود. معذرت نال میں اس نماز دی تبلیغ نہیں کردا. ہاں جوانو میں اس امر بالمعروف دی اس صالحات دی میں تبلیغ نہیں کردا جس دے بعد جھٹ بعد بندہ حسین دے ویڑے چوے تے رات نو یزید دے ویڑے چوے. ہائے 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 آقا کے جا رہے ہیں جوانوں. خدا تو زندگی دراز فرماوے. میں ایسی عبادت دی تاگ پہ بن دیئے نماز تاگ پہ بن دیئے. پڑھدا نماز ہے ماں ناراض ہے, پڑھدا نماز ہے باپ دا گستاخ ہے, پڑھدا نماز ہے حقدار دا حق کھا جاندا ہے, پڑھدا نماز ہے تو لاتا داد بحسن جوانوں. میں جوانہ دے ذہن دی ایسی تعمیر کر رہا کہ جس سے صرف اس دی رضا ہی رضا ہوئے, اس دی محبت ہی محبت ہوئے, اس دا عشق ہی عشق تے اس دا پیار ہی پیار ہوئے. چونکہ تواڈے کول کربلا ہے, تواڈے کول محمد مصطفیٰ ہے, تواڈے کول علی مرتضیٰ ہے. رب نال پیار کر. اگر رب نال پیار ہو گیا یاد رکھے جوانوں خود فرمایا ہے ابن آدم ایک تیری چاہت ہے اور ایک میری چاہت ہے. جڑے لوگ آ دن کاروبار کر دے ہاں توڑ چڑھ دن سودے رہ جان دن زراعت کر دے ہاں کھیتی باڑی کر دے ہاں وائی کر دے ہاں اوس ایوریج انج نہیں آندی جی میں آنی چاہی دیئے تو اے رب دا قول ہی نال لے جا, رب دا حکم ہی نال لے جا. تحفہ دے کے جا رہے ہیں تواڈی نگری چاہے پورے سرکار دو عالم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے کلمہ پڑھنا لے انو وظیفہ دس کے جا رہے ہیں اس نو سنبھال لو. اور اگر تواڈا دل ہوئے نا اس وظیفے نو ازمان تو بعد دنیا دی چھڈو یار, دنیا دی کیڑی گل کرنی ہے, یہ تے کافراں تے یہودیاں کول بھی بڑی ہے. اگر اس کلیے تے تسا عمل کر لیا تے وجہ تواڈا اے بھی دل بن گیا نا میں نہیں مرنا تے اس آکھنا چل جا نہیں مرنا. ہائے ہائے اس نال پیار تا کر بھائی, اس دی بارگاہ تا اس دی بارگاہ تو آیا ہی نہیں. ڈیرے دار لوگ تشریف فرماؤ میرے شیعہ سنی بھائیو, نیاز تقسیم پہ ہوندی ہے خیرات ونڈیندی پئی ہے. ایک بندہ ہے جڑا اس قطار چ لگے ہوئے یا اس رش چ لگے ہوئے ہے جتھوں لنگر ملدا پیا ہے ہاتھوں سگا کیتا ہویا ہے. ایک بندہ ہے جڑا دور کھلو کے دل اس دا بھی ہے میں لواں پر وہ اگے نہیں آ رہا بھی کدیں استری نہ خراب ہو جاوے. وہ اگے نہیں آ رہا بھی متا کوئی میری کوئی تصویر نہ بنا لوے بھی لنگر کان میں ہاتھ اگا ہون تصویر دی مثال دے بھی ہے نا بھئی متا کوئی میری تصویر نہ بنا لوے یا میں مٹی تے بے کیویں. تو میرا تواڈے تے سوال ہے انہاں دوہاں چوں خیرات کس نو لبسی, جیڑا اگے آیا ہی نہیں اس نو لبسی یا جیڑا دیر تو انج کر کے کھلوتا ہے. اور جوانو کیڑا حضور دا امتی ہے جس اپنے کیڑا حضور جزاک اللہ میرے بھائی کیڑا حضور دا امتی ہے جس اپنے ہاتھ نہ لنگر ونڈیا نہ ہوئے یا کھادا نہ ہوئے سارے شریک ہو جانے. کیفیت جے میں پہنچا لئی یاد رکھے جدو ہاتھ بار بار دین والے دے اگے راندے نا تے دین والا بھی منہ نہیں ویدھا ہاتھ ویدھا ہے. اللہ تو نباد رکھے, خدا تھوڑی زندگی دراز کرے, معرفت خدا تو نصیب کرے. جوانوں رب دی محبت اللہ کل شاہن قدیر دی محبت اس قطار ہی تا لگ کم از کم جتے خیرات ونڈین دی پئی ہے دور ہی کھلو کے ویکھی جانا ہے کہ دیں استری خراب نہ ہو جاوے. یاد رکھے جوانوں زندگی ویچ کو جیسے بھی موقع بن جان دیں بندے شادیاں تے یا خوشی والے دیں یا چنگے کپڑے پا کے اکثر ایسے بھی لوگ ہوندے جڑے نماز نہیں پڑھتے بھی کدیں استری نہ بھج جاوے. ایک ہی پیار ہے جوانوں, ایک ایسا کلمہ ہے, ایک ایسی محبت ہے جوانوں. رب دے قرب چاہ مرن تو بعد کتھے جانا ہے اس دی بارگاہ کس تو دور نسے ہوئے ہیں بندیا, کس تو دور نسے ہوئے ہیں تے کتنا نسنے ہی
سید الساجدین نے جس دے ویڑے چ بیٹھے ہو اس ویڑے دا چوتھا وارث ایک بندے آ کے پوچھیا مولا گناہ تو جان نہیں پہ چھٹ دی تے کوئی عمل دسو. سرکار فرمایا با ہنے تیری توبہ قبول ہو جانی ہے. اسا کہ مولا گناہ تو جان چھوڑ جاوے. فرمایا کیتا اوتھے کر جتھے او ویکھ نہ رہیا ہوئے. کیا بات ہے. گناہ اوتھے جا کے کیتا کر جتھے اس دی پہنچ نہ ہوئے. مولا فرمایا جے گناہ کرنا ہوئی تے اوتھے جا کے کیتا کر جتھے اس دی زمین نہ ہوئے. ورنہ گواہ بن جاندی ہے. گواہ تا اسی نال لئی ودے ہاں. ہاتھ گواہ ہیں آزاد گواہ ہیں. ہاتھ پیر ہیں نہ گواہی دینی ہے تواڈے میرے تے انہاں ہی گواہی دینی ہے. جدو میدان معاشر سورہ یاسین دے مطابق بندے دا بولن تے دل کرنا ہے خالق فرمائی تو نہیں بولنا آج تیرے ہاتھ پیر گواہی دے سن. تو کی کردہ رہی ہیں یاد رکھا ہے جوانو یہ تا گواہ نہ لین. مولا فرمایا جے گناہ کرنی تو اس دا رزق کھانا چھڑ دے. اسا کیا مولا جا ایسی کوئی نہیں جتھے اس دی پہنچ نہ ہوئے. زمین ایسی ہے نہیں جتھے زمین نہ ہوئے تے میں گناہ کراں. ہے مولا ایسی جا کوئی نہیں جتھے دا بصیر نہ ہوئے ویکھ نہ رہے. تے سید الساجدین فرمائے وہ تو ہی گناہ کرنا چھڑ دے. تو ہی انسان بن جا. رب جو تن بنایا انسان ہے تے بندہ تے تو بندہ بن کے وکھا دے. رب دا قرب حاصل کرو. اگلا جڑا کام تواڈے تے میرے نال ہون والا ہے اج نہیں تے کل 10 سال نہیں تے 20 سال ڈر پہ لگدا نہیں تے 100 سال کر لینے ہاں 200 سال کر لینے ہاں. لیکن آخر ایک دن تواڈے تے میرے نال جڑا کام ہونا ہے ایک دن نے روح نکلنی ہے. شکر کرو جے وہ مردہ رکھ لیندا ہے. ایتھے تواڈے شہنشاہ نے کی فرمایا. شہنشاہ فرمایا اگر اللہ تواڈیاں نیتاں جڑا سی ایک دوے واسطے سوچدے ہاں اگر تواڈیاں نیتاں دے پردے رب ہٹا دے وے تے تسی ایک دوے نوں دفن کرنا چھوڑ دیو گے. جنازہ پیا ہے تا پیا رہے. جڑا کل تک سوچدا رہیا ساڈے بارے ستارو لیوب ہی شکر کرو مردہ بھی رکھ لیندا. گھر والے نہیں رکھ دے. ایو گھر جڑے لکھا کروڑاں لا کے بنائے ویڑے چ بھی جنازہ ایک پاسے پیا ہونا ہے. ڈرائنگ روم وال بھی نہیں جان دینا. لکھاں لا کے باتھ روم بنایا اوتھے غسل دے دیو. انہاں کہ نہیں جی غسل اوتھے دینا جتھوں نالی نیڑے ہوئے. پانی بدن نال لگ کے میرے حل وکھیا جی پانی بدن نال لگ کے اندر نہ آوے باہر ہی جاوے. تے جڑے کپڑے کٹ کے لانے نے تیرے تے میرے اے ہون والا ہے. کیڑا گھر ہے جس نو موت نہیں روایا. علی ابن ابی طالب جنگ صفین چ واپسی تے قبرستان المو کر کے پیا دن قبرستان والے کوئی حال دیو ورنہ میں علی تو حال دے نہ جڑے گھر چھوڑ گیا ہے انہاں دے کوئی ہور پیران دین. مولا فرمایا تے او جیڑا مال چھڑ گیا ہے دولت او کسے ہور دے ہتھے چے جنہاں چنگیاں ہی نہ سمجھ دے. جڑیاں بیویاں چھوڑ گیا ہے او ناگاں نکاح کر لین. علی ابن ابی طالب جدو پردہ لا کے بھی کھا گئے واتوی راہ دی تن سمجھ نہ آوے تے تو آپ مڑ حق دے راہ تے نو کھلونا چاہندا. دھوکھا پہ دینا ہے اپنے آپ نو. مر کے بھی اسے دی کچاری میں جانا ہے. اے جوانوں لکھ لکھ سلام اس دی عزت کہ جڑا مردہ رکھ لیندا ہے. کپڑے بھی تیرے میرے گھر نہیں رکھے جان گے. جڑا آخری بندہ قبرستان جا رہے ہو سی غسل دینا لوناکسی ہے جتھے اس نو دفناؤ نال اس دے کپڑے بھی کسے جا تے ٹوا کھٹ کے تے دب دینا. اے آج نہیں تے کل ہون والا ہے. میرے گل کرن دا مطلب اور مقصد ہے رجب گزر گیا ہے شعبان اد ہو گیا ہے تے رمضان دی واری آ گئی ہے. اپنے آپ نو تیار کر کے سجا کے تسبیح نال گناہ تو معافی مانگ. توبہ توبہ سنیے توبہ کرنی بھی ہے یا کوئی نہ. بہترین موقع شعبان دا تے نیمہ شعبان وچ توبہ کر. آخر مر کے جس دی کچاری وچ جانا ہے کدی جیندیاں بھی پھیرا مار ہی لیا کر جو راضی ہو جاوے تیرے. اگر رب دا سجدہ زندگی وچ نہیں جوانو اے او دین ہے اے او کامیابی ہے اے او راہ جوانو جس راہ واسطے اس گھر نو اتنا ماریا کلمہ پڑھا نالیاں کہ دھیاں دیاں قبراں دھیاں نال نہیں رلیاں.
اے او راہ ہے ایو فرمان ہے محمد والے محمد دا ایو فرمیندے ہیں تو دشمن نو گل چنگی نہیں لگدی یہ دین ساڈے سامنے کوئی حرام مصطفیٰ نو حلال کرے حسین نہیں ہون دے گا یزید کی چاندہ ایو ساکھیا شراب حلال ہے ملک من گئے ان حلال ہے کلا ہاتھ اٹھیا حسین ابن علی دا حسین ابن علی فرمایا شراب حرام ہے مطلقاً حرام ہے میرے نانے دی شریعت حرام ہے خدا دی قسم ہے اس شراب ایڈا روائی ہی علی دی دیا نو کوئی میں صدق ہو جاواں اس ایڈا روائی ہی علی دی دیا نو میرے سامنے ایڈی ایڈی اوکھی روایت ہے میں ڈردا پیا میں پڑھا کیویں تواڈے تائیں پہنچاواں کیویں چونکہ گل شریف آندی ہے کسے دے روان کان تا نہیں نا دل دے زخم بیان کیتے جا سکدے نالے رون والے واسطے کوئی لوڑ نہیں میں سمجھدا کوئی بندہ روایتاں پڑھے ایکو بندہ لفظ آکھے نا شام آئے نکل نہیں گئی سارے آندی امام سجاد بھی انجی روندے آن جب آنا توفیق منگو رب تو رب نال تساں پیار کر لیا سارے بخت تواڈے کول او نسخہ دس دیواں خالق فرمایا اے ابن آدم ایک تیری چاہت ہے اس وچ گر نے زندگی دا اور ایک میری چاہت ہے اللہ فرما رہی ہے اور اگر تو نے وہ کیا کربلا لے نو سامنے رکھیا ہے جنہاں دا مصائب شروع ہو گئے رو بھی سکتے اس جملے تے خالق فرمایا اگر تو نے وہ کیا جو میری چاہت ہے تو میں تجھ کو وہ دوں گا جو تیری چاہت ہے اور اگر تو نے وہ نہ کیا جو میری چاہت ہے تو میں تجھ کو تھکا دوں گا اس میں جو تیری چاہت ہے اور پھر ہوگا وہ جو میری چاہت ہے ایویں نہیں کربلا چ پتر لب جاندے حسین اصغر بھی تلیاں تے کوہا کے آکھے تو مانگ تے میں دیواں ایویں نہیں قبر وچ کرسی لگ جاندی تے ایویں نہیں دنیا سر دے رہی مدتاں تو صدیاں تو حسین ابن علی دے نام تے رہبر حسین ہوئے مرشد حسین ہوئے تے شیطان راضی ہو جاوے یزید راضی ہو جاوے کیویں ہو سکدا ہے اپنے آپ نو دھوکا نہ دے 4 دن دی زندگی ہے حق دے نال لا کے ویکھ کرم ویکھ کوئی مضمون پڑھ سن کے نن روندے ایکو لفظ دین ایکو جملہ دین تے سارا دیں تے ساری رات 34 سال خون روئے سجاد لفظ میں آکھن لگا مولا دی زبانی ایکو لفظ دین اشام اشام ہائے شام ہائے شام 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 آ کے روندے ان ایک دن ایک صحابی آ کے آکھیا مولا شہادت تواڈا ورثہ ہے مولا تے شام شام آ کے کیوں روندے ہو تیرے خون رون والے امام فرمایا تو ونڈ نہیں کیتی شہادت تو ساڈا ورثہ ہے پر بازار تے زینب مرحبا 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 فرمایا ڈھیر تکلیف ہوندی اسے لیا جدو اعلان کر کے آدھے بدلے لے لاؤ علی دیاں دھیاں آ گئی جوانو مولا علی تجھو بدلے لین دے اعلان ہوندے آن مولا علی تجھو بدلے لین دے اعلان ہوندے آن علی کیتا کیے علی اللہ دے دشمن مارے رسول اللہ دے دشمن مارے اپنی تا ایسی محتاج زندگی گزاری ہے کدی سنے کسے بندے کسے نو گال کڈی ہوئے چاٹ ماری ہوئے جو سگو آکھے ہوئے پانی پی لے کوئی مثال بکھا دیو 2 ٹکڑے ہو گئے سر دے 19 رمضان نو ایڈی کار دی ضرب ماری ہے عبد الرحمن ابن ملجم 2 ٹکڑے ہو گئے جنہیں کاری دے سامنے قرآن کھلدا ہے کون سمجھے ذاتی علی نو بندے پتر مانگ کے تے رزق مانگ کے پیچھا ہو گئے علی تو علی دی ترضا پوچھی نہیں کسے علی نال تو کھلوتا کوئی نہیں ہے کر کے رونا لیا 2 ٹکڑے ہو گئے تے عباس جے پتر نو بلا کے پیادے نے گھابر گیا ہے تے گھروں شربت لیا یا زہرا متا کل کوئی بازار اچ مار دیاں میریاں دھیاں نو اے نہ کے میں علی تو بدلہ لینا آئی علی اللہ دے دشمن مارے علی رسول اللہ دے دشمن مارے اپنے کان نہیں لڑے علی
بندے جو سوال کر دیں کیوں نہ علی ابن ابی طالب کیوں نہیں لڑے، اوے علی اپنے کان لڑدا ہی نہیں میرا بھائی، علی صرف اللہ واسطے لڑدا ہے، اللہ دے محبوب واسطے لڑدا ہے، تے اس دی رضا چنج لڑدا ہے بے پورے بدن تے زخم، پیر دی تلی تائیں تیر لگے ہوئے علی ابن ابی طالب دے، جدوں مدینے دے بچے سونے دے سکیاں نال کھیڈے علی اس دے بھی اپنے حصے دی دولت غریباں چ ونڈ کے تے گھر وچ فاقہ گزارے علی۔ بندے آدن شیعہ سنی روندے نا میرا ویر ہے، گل ویکھ جے رونا لیے تے رل کے رو لینے آ، عباس جیا پتر شربت لے آیا ایتھے مجلس ہو جانی ہے، پتر شربت لے فرمایا قاتل نو پیوا، دنیا کس نو آدے عباس سامنے کم دے ہاتھ کر کے آدھے شربت پی لے علی پہ آدھے نہیں، اے لانتی منہ پھیر کے آدھے میں نہیں پینا میرا روزہ ہے۔ کیڑی دنیا جوانوں، اس دنیا تے مان نہ کریں، اس دنیا تے نہ مان کریں، اس حسین نو گھٹ پانی دا نہیں دیتا، اس دنیا تے ناز نہ کریے سلید یا دیا نو چادر نہیں دیتی، ہے کوئی ایڈے وڈے مجمع چگلا جملہ سمجھانا اللہ، اس دنیا تے ناز نہ کریں، اس سکینہ نو کفن نہ دیتا، پرانا جیا مکان دیتوں نے، پرانا جیا نوح علیہ السلام دے زمانے دی عبادت گاہ، احترام شبان بھی یہ دو وین بھی کرنا چاہنا، جوانوں بازار شام جڑے ظاہر بیٹھے ہو سے نگاہ رکھے آئے، کڑے کڑے جا میں پڑھدا پہ ہیں، بازار شام تے باب السات گھنٹہ اللہ دروازہ، اور یاد رکھے اتنی مصیبتاں وچ بھی اس ویڑے دی عبادت معراج تے ہی رہی ہے، اٹھ دی کنڈ بھی رہی ہے، پر نماز شب قضا نہیں ہوئی علی دی دھی دی، اے کتنی ضروری ہے۔ ذاکرہ مولویاں تو کیوں پوچھدا ہے، سان کیڑی گل دا پتہ نہیں ساڈیاں اپنیاں پوریاں ہیں کہ نہیں، انہاں دے تو پوچھنا جنہاں دے تو پتر منگدا ہے، رزق منگدا ہے، جنہاں دے تو نجات دی امید رکھنا ہے، انہاں اٹھ دی کنڈ تے قضا نہیں کیتی، بھرا پر نیندہ پہ ہوئے تے ہو سکتا ہے بہن دی نماز قضا ہو جاوے تے جے بھرا کٹھا پہ ہوئے کوئی آوے نا دسے ہو شام غریبہ دی نماز نو بھرا مرا کے پہ پڑھ دیائی الحمدللہ رب العالمین، انہاں دے کولو لے سیں تو کدی چھٹ سی نہیں، انہاں دے کولو سجدے دی توفیق لے سیں بسم اللہ لکھ ویری آکھا، انہاں دے کولو منگ سیں کدی یہ توفیق رب واپس نہ لے سی، آئے کر کے رومان آلیا بازار تے باب السات گھنٹہ اللہ دروازہ، اگو مسجد بنو امیہ یا دربار یزید علیہ الاعلان والعذاب، اگو اس نے زندان، اے چار موقع یاد رکھے آئے، بازار، باب السات، دربار یزید تے زندان۔ میرے شیعہ سنی بھائیوں میں جتنا چار حرفاں وچ تو اندسیا ہے نا، اے ایک میل بھی نہیں بندا، پر ایڈے ظلم ہوئے نے ایک میل وچ انہاں چار جائیں تو گزردیاں بڑھڑیاں ہو گئیاں ہیں، پڑھ گیا میں مصائب، خدا تیری ہائے قبول چکرے، میرا ویر ضعیف ہو گیا ہے، بابا جی سر سفید ہو گئے، سجاد دی کمر جھک گئی، تے ماریا کتنا نے شریفان دی گل نہیں دس سکدا، میرے بزرگاں بھی ساری زندگی احتیاط کیتی ہے، شہزادیاں دے مسائب پڑھ دیا، احتیاط کیتی ہے، غرضاں لے آپ کتاباں تو جا کے لب لیندے، ایڈے بڑے مجمع وچ کیویں دساں، تو تے میں بیٹھک وچ بیٹھے بندے نو، ڈیرے تے بیٹھے بندے نو بھی درد نہیں دس دے، میں ایڈے بڑے مجمع وچ کیویں دساں بازار وچ کی ہویا، بس ایک گل کردا ہاں، بازار وچ گزردیاں بڑھڑیاں ہو گئیاں، جوانوں خدا تہاڈی عزاداری قبول کرے تے ماریا اتنا نے زندان وچ فزن پتہ نہیں لگدا، اصغر دی ماں کیڑی ہے، کوئی جھولی خالی نہیں جائے گی اس مجلس وچوں، کوئی جھولی خالی نہیں جائے گی، میں تن دعا دے کے جا رہا ہوں، ہمیشہ آباد رہو تے اپنے رب دا قرب نصیب رہے، ہائے کر کے رومن آلیو اے زندان دے وچ سارا دے امام سجاد انج کر کے باندھے آنے نال محمد باقر انج کر کے سارا دے کیوں باندھے آنے انج سر چاہ نہیں سکدا، سر کیوں نن چاہندے، سر چاوینا تے سامنے زخمی پھپیاں، زخمی بھیڑاں، زخمی دھیاں، زخمی دائیاں،
جنہاں دا وسدا ویلا تے عزت سامنے ہوئے وہ دروگے جڑے آنو ایک دروگے دوے نو آکھیا چابی مین دے اس چابی دیتی اس جندرہ کھولیا اس کہ سید سجاد باہر آؤ مجبوری آئی پیو اٹھیا پرانے عزادار جو پتر نو نال اٹھنا پوندا ہی جدہ پیو پتر اٹھے بیویاں گھبرا گئی امام سجاد فرمایا ماں حوصلہ رکھو احسان کرنا چاہتا ہے سیدہ تے امام سجاد ترے باہر آئے میں سارا دیں ویدھا رانا تسی سارا دیں سر جھکا کے باندھے ہو میرے تو برداشت نہیں ہویا جیڑی میرے نال ہوئی ہو ویکھی جاسی تسی دیں دا جھاڑ جتنی دیر میری ڈیوٹی رہے تسی باہر بہ کے کرو تسی ماواں دے زخمی سار بہناں دے زخمی ہاتھ تسی نہیں ویکھ سکتے میں جاندا امام فرمائے بھلا ہوئی بہا کے پیو پترانو زندان دے باہروں اس چابی جا کے واپس دروغن دیتی تو جس نو دیتی نہ وہ ہاتھ نپ کے وکھرا لے گیا وہ اسا کیا نہ کر ایڈی مہربانی اس قیدی تے بھاویں شریف عبادت گزارے ہے تا قیدی نہ ماتمی دی زیارت کرنا چاہنا جے کدائی قیدی ٹر گیا لگا گیا جاندہ ہیں یزید ساڑیاں دھیاں بھی ذبح کرا دے سی اس علاقے آلے دعا ہتھا نال منہ تے پیٹ کے پیادہ زبان بند کر وہ اس کدے جانا ہے جن دی زینب جائی ماں کہہ دی نہ شرما کے ہائے کریں اس کدے جانا ہے جن دی 4 سالان دی بہن ویدھا نو جو تو بھرا ٹردہ ہے ماں دے منہ تے بھی موت دی زردی اسی تو اسلام دی بارگاہ پیش ہی نہیں نو ہے کہ اسلام ساڑھے تو کوئی ڈیمانڈ کرے اسی تو سامنے جا لبیک ڈیپی تے لکھایا لبیک کار موٹر سائیکل دی ہیڈ لائٹ تے لکھایا لبیک یا حسین روح ضمیر تے جے نہیں لکھایا روح ضمیر تے لکھے ہوندہ تے کوئی کم ضرور دینا کربلا لے کرن واسطے دنیا بیچ ہائے کر کے رونا لے روح تے آوے تاں لطفے کوئی اس بازار چو نہیں لگدا کوئی نہیں لگدا کیوں معافی دیوے سادات کوئی نہیں لگدا اس بازار چوں بھئی متاں کچھ مانگ نہ لوے اللہ جو بے نیاز ہے پر ایک ضعیف تے ضعیفہ روز پہ لگ دین روز گزر دین چوتھے دیں ضعیفہ دور کھلوتی ہے تے ضعیف مولا سجاد کل سلام پہلا وین کر رہے ہیں سلام امام سر بلند کیتا رت ود پہ فرمایا میرا بھی سلام تے رنے سجاد ٹھڈا صاحب بھر کے پیادہ ہے میں ماریا تو نہیں بسم اللہ رات ود پہ یہ ترو کے پیادن تائیں ترنا جتا ہے ماریا نہیں میری آؤ زوجہ کوئی گل کرنا چاندی ہے کوئی شے منگنا چاندی سجاد فرمایا شام دا قیدی شام غریبان دا لٹے ہویا میرے کل تو دعا ہے نہیں کوئی شے ہے وہ منگن جنہ روایت سنی ہو تھاؤں ماتم میں میرے نال شامل ہو جانا جنہ نہیں سنی شیعہ سنی ہو میرے نال تھوڑی دیر بعد شامل ہو جانا کوئی شے منگنا چاندی سجاد فرمائے بلا اس اشارہ کیتا تیز قدم چاہ کے ضعیفہ کو لائی وجود کم دے بھامیں قیدی ہے صحب الزمان ہے